الحمد لله حمدا تنجلي بها ظلمات الآلام والصلاة والسلام على سيدنا محمد قمر التمام وعلى آله وأصحابه مصابيح الظلام وعلى المهتدين بأنوارهم إلى يوم القيامة. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: قل إن الفضل بيد الله يؤتيه من يشاء والله واسع عليم. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. یا رسول اللہ انظر حالنا، یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع قالنا، اننا فی بحر غم مغرق خذ بأیدینا سہل لنا اشکالنا. امداد کن امداد کن از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، در دین و دنیا شاد کن. یا غوث الاعظم دستگیر، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. محبت اور عقیدت کے ساتھ پڑھیے: الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. بعد از حمد و ثنا و درود بحضور سرور کونین صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم پیش کرنے تو بعد، سامعین و حاضرین و ناظرین سے احتشام، اللہ وحدہ لا شریک دی لا ریب کتاب مبین دے وچوں چند الفاظ موضوع سخن بنانے دا شرف حاصل کیتا. دعا گوہاں رب کائنات، نبی اعظم، شفیع معظم، نور مجسم، زینت کائنات، فخر کائنات، باعث تخلیق کائنات، احمد مجتبی حضرت جناب محمد مصطفیٰ شافع روز جزا علیہ تحیت و ثنا دے وسیلہ جلیلنا رب تعالی حق کوئی دی توفیق عطا فرمائے. سامعین محترم سے وقار، آج دے خطبہ جمعہ المبارک کے اندر میں
شہنشاہ بغداد حضور شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ دی ذات پاس فاتح حوالے نال انشاءاللہ گل کریں گے اور آپ کی شانہ دے وچوں ایک کرامات غوث اعظم اس دے حوالے نال انشاءاللہ میں کچھ گلاں عرض کراں گا آپ دی کرامات دے حوالے نال جڑی میں آیت آپ کے سامنے تلاوت کی تھی رب فرماندا ہے محبوب فرما دیو ان الفضل بید اللہ کہ بے شک فضل میں رب دے دست قدرت اندر یوتیہ من یشاء میں رباں میں خالقاں میں مالکاں میں رازقاں ہر کسی نو عطا کرنا لا میں نبیاں نو نبوت میں دیتی ولیاں نو ولایت میں عطا کیتی کتباں نو کتبیت الغرض دنیا تو تے کوئی بھی عام انسان تو لے کے خاص تک بادشاہ ہوئے وزیر ہوئے مشیر ہوئے آقا ہوئے غلام ہوئے چودھری ہوئے تے پاوے کو کمی ہوئے کوئی بھی بندہ ہوئے انہوں جو کچھ بھی ملے ہے میرے رب دا دیتا ہوئے ان اندر کوئی شک نہیں حتیٰ کہ جڑے کافر نے اونا دے اندر بھی اونا دی بھی ہر چیز جڑی ہے رب دی عطا کیتی ہے کیونکہ وہ مالک ہے وہ قادر ہے انہیں ہر چیز پیدا فرمائے للہ ملک السماواتی والارض یہ زمین و آسمان دی بادشاہی میرے رب واسطے ہوئے فرمائے ان الفضل بید اللہ کہ محبوب اپنے غلاموں فرما دیو کہ فضل میں رب دے آتا اندر ہے میں رب دے دست قدرت اندر ہے یوتی من یشاء تے میں رب جنوں چاہواں اپنا فضل عطا کرنا میں رب جنوں چاہواں اپنا فضل عطا کر دینا ایک تو گلہ میں عرض کرنا چاہنا میرا رب چاہوے تو جناب آدم نو میرا رب چاہوے تے اپنے محبوب تے صدقے انہاں دی توبہ قبول کرے کیونکہ او مالک ہے نا رب جنوں چاہوے فضل عطا کرے میرا رب چاہوے تے فرعون دی بیوی حضرت موسیٰ دا دشمن بھی ہوئے تے پرورش بھی انہاں دے گھر اندر ہوئے پرورش بھی انہاں دے گھر اندر ہوئے دشمن سب تو وڈا دشمن فرعون آپ جڑا گرک ہو گیا بعد اندر لیکن میرا رب دا فضل ہے نا کہ جناب آسیہ تے رب تے فضل کیتا تے اللہ تے نبی دی انہوں نے پرورش کی تھی میرا رب جنہوں چاہے اپنا فضل عطا کر دیندے فرمایا واللہ واسع علیم اللہ بڑی وسعت والا تے بڑا جانن والا ہے تو رب چاہے جنہوں اپنے ولیاں نو بھی ولیاں تے ولایت ولیاں تو جو بھی کرامات دا ظہور ہوئے نبیاں تو معجزات دا ظہور ہوئے سب کچھ رب دی عطا ٹھیک ہے تو میں کرامات بیان کرنا چاہنا بزرگوں سے پاک دی لیکن اس تو پہلے ایک گل سمجھانا چاہنا کہ اسی اگر اپنے ارد گرد ماحول دے اندر ویکھیے سانو کچھ ایسے کام یا کچھ ایسی گلاں سانو خلاف عادت نظر آندی ہیں خلاف عادت خلاف معمول سانو چیزاں نظر آن گیاں کہ جنہاں نو ویکھ کے بندہ حیرت زدہ ہو جاوے جنہاں نو ویکھ کے بندہ حیرانگی دا شکار ہو جاوے کچھ ایسیاں گلاں دا ظہور ہوندا ہے ایسے کماں دا اظہار ہوندا ہے اور بعض دا فینج ہوندا ہے کہ اے کم جڑے نے خلاف عادت جدوں دی دنیا بنی اج تک چلدے آ رہے نے تے کدی اے کم جڑے نے خلاف عادت کسے کافر کولو بھی سرزد ہو سکدے نے کسے مشرک کولو بھی سرزد ہو سکدے نے تے کسے بندہ مومن کولو بھی سرزد ہوندے نے اے جڑے خلاف عادت کم نے ولیاں دیاں ذاتاں دے نال بھی منسلک نے ولیاں کولو بھی اظہار ہوندا ہے انہاں دا تے نبیاں دیاں ذوات دے نال بھی انہاں دا رابطہ اے منتسب نے انہاں دے نال متصل نے کہ اے جڑے خلاف عادت کم نے اے عام بندے کول بھی کدی سرزاد ہو جاندے نے خاص تو خاص بندے کول بھی انہاں دا اظہار ہو سکدا ہے لیکن انہاں دی ڈیفینیشن الگ ہوے گی جدو ذات بدلے گی تو او جڑا کم دا اظہار ہو رہا ہے ان دی ڈیفینیشن بھی چینج ہو جائے گی ان دی تعریف بھی بدل جائے گی او کس وجہ تو بدلے گی کیونکہ جدو ذات بدل گئی جدو نسبت چینج ہو گئی نا جدو نسبت بدل گئی تے پھر او جڑا کم دا اظہار ہویا ہے او ان دا نام بھی ان دی تعریف بھی ان دا مقام بھی بدل جائے گا یہ سارا دا سارا نسبت دی وجہ تو نسبت دی وجہ تو انہوں خلاف عادت کم جڑا ہے اگر تے کسے کافر دی ذات تو رونما ہوئے کوئی کافر بندہ ہوئے مشرک ہوئے ان دی ذات تو رونما ہوئے تے انہوں اسی استدراج آکھاں گے
انہوں اسی استدراج کمانگے. اگر اوہی کام جڑا ہے کسی عام مومن بندے کو مسلمان کو ہو جاوے تو اسی انہوں معونہ اے آکھا جائے گا. اگر اوہی خلاف عادت کم کسی اللہ دے ولی کو ظاہر ہوئے تو انہوں کرامت آکھا جاتا ہے. اور اوہی اگر کم خلاف عادت ہوئے جنہوں ویک کے حیرت جڑی غم ہو جائے بندے دی اگر کسی نبی کو لوے تو انہوں موجزہ آکھا جائے گا. میرے نبی پاک دی ذات موجزہ توڑے سامنے میرے نبی پاک اگر اشارہ کرن تو چاند ٹوٹ جاوے, میرے نبی پاک اشارہ کرن تو سورج واپس اثر تے مقام تے آئے تو مولا علی اپنی نماز ادا کرن. اے خلاف عادت کام نے. اگر کسی کافر کو انہاں دا ظہور ہوئے تو انہوں استدراج آکھا جاندے, کسی مومن یا مسلمان بندے کو اظہار ہوئے تو انہوں معون نہ آکھا جاندے, اور اگر کسی اللہ دے ولی کو اندہ اظہار ہوئے تو انہوں کرامت آکھا جاندے. اور یہی کام اگر اللہ دے نبی کو ہوئے اندہ اظہار ہوئے تو انہوں معجزہ آکھا جاندے. وجہ صرف اے نہیں کام پاہمیں اوئیے اللہ دے نبی بھی عیسیٰ مردیاں نو زندہ کرتے گئے نے, میرے غوث پاک نے بھی مردیاں نو زندہ کیتا ہے, انہوں معجزہ آکھا جائے گا, انہوں کرامت آکھی جائے گی کیونکہ اللہ تعالیٰ نے ایک کمال ذات نو عطا کر چھڑے ہیں. یہ ذات ہے نا جیڑی ذات دی وجہ تو کمال عطا کیتے گئے ہیں, ذات دی وجہ تو کمال عطا کیتے گئے ہیں. عام بندہ بھی چل دا ہے جدو اللہ دا ولی چلے تو لوگ کی بیان کر دیں. عام بندہ بھی کھاندہ پیندہ ہے, عام بندہ بھی کپڑے پہن دے, تو جدو اللہ دا ولی یا اللہ دا نیک بندہ یا میرے سونے لجپال نبی دی ذات جدو چل دی ہے تو صحابہ کرام بیان کر دیں میری سرکار اس طرح چل دے, میری سرکار اس طرح چل دے, میری سرکار لباس اس طرح دا پہن دے سن, میری سرکار دی دستار اللہ گفتار اللہ. یہ سارے کمالات تے معجزات اے اللہ نے ذات دی وجہ تو کا کیتے ہیں. جدو ذات بدلے گی تو جڑی چیز دا ظہور ہوئے گا ان دا بھی مقام بدل جائے گا. تو کرامت اے اللہ دے ولیاں کو جڑی چیز دا اظہار ہوئے نا انہوں کرامت آکھا جاندہ ہے. تو آؤ حضور سے پاک رضی اللہ تعالیٰ عنہ آدھی میں کرامات بیان کروں تو پہلے حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ نے آپ دا قول بیان کرا. آپ فرماندے نے حضور غوث پاک کولو کرامات دا انج ظہور ہوندا سی جویں بندے کولو تسبیح ٹوٹ جائے نا, تسبیح ٹوٹ جائے تے زمین تے فوراً دانے گردے نے سپیڈ دے نال. فرمایا اسی طرح میرے غوث پاک قدم اٹھاندے سن تے کرامات دا ظہور ہو جاندا سی. آپ تے قدم تے کرامات دا, آپ ہاتھ اٹھان تے کرامات, قدم اٹھان تے کرامات, آپ بولن ویکھن سنن تے آپ تے جسم تو جس طرح تسبیح ٹوٹن دے نال دانے سپیڑ نہ ڈگ دے نے. فرمایا اسی طرح اتنی رفتار تے نال حضور غوث پاک تو کرامات دا ظہور ہوندا سی. او حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کہ جنہ آندیں جنابے والا سب تو پہلی کرامت اگر میں بیان کرا, آندیں جنہ روزہ رکھیا ہوئے, پہلے دن دے ہوندے جنہ روزہ رکھیا ہوئے جی, او درگو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ. اور اشارہ ساریاں شانہ نسبت دی وجہ تو نے, یہ ساریاں شانہ ذات دی وجہ تو نے. تے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی حضرت ابو صالح موسیٰ جنگی دوست اتنے تقوی جنہ ایک سیب دی خاطر 12 سال گوڈی کیتی ہوئے, ایک سیب دی خاطر 12 سال کو اتنے سارا ہے سی حق بھی کھا جانے ہیں. یتیم پتیجے ہوندے انہاں دا بھی حق کھا گئے. کوئی ویکھی دا آ بیوہ ویندہ سیر دا سائیں کوئی نہیں, انہوں کسی طریقے دے کوئی سارا مال کھوو, سارا کچھ لے کے ہڑپ کر کے ویتے اسی آنے اسی بڑے پاک ہیں. ادھی اپنے آپ نے چودھری پینڈ دے اندر آنے ہیں, ادھی بڑے لین لاٹ ہیں. او ہستیاں پھر ساڑھے جے کردار رہے تے سانو ملنا بھی تے ہو جائے نا. تے حضور غوث پاک جنہ ایک سیب دی خاطر 12 سال گوڈی کیتی تے اللہ نے وسیلہ بھی ای عطا کیتا کہ پتر بھی غوث پاک جیسا عطا کر چھڑے جی. تو حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ عزیزان گرامی, حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ پہلی کرامت آپ دی سماعت کرو. آپ دی بارگاہ دے اندر مرید حاضر ہوئے, آگے عرض کیتی سرکار تہاڈا فلاں مرید ہے او صحرا دے علاقے اندر رہندا ہے تے او بڑا بیمار ہے اج کل, تے اگر سونیو نوازش کرو تہاڈی کرم نوازی ہوئے تے انہاں دا پتہ کر آویے. اگر تسی جڑا ہے ساڈے تے کرم نوازی کرو تے اسی تہاڈے نال چلنے ہیں, سرکار تو تشریف لے کے انہاں دا پتہ کر رہی تیمارداری کر رہی ہے. تے حضور غوث پاک تیار ہوئے تے مرشد جن دے گھر ٹر جاوے
جی مرشد آپ پتہ کرن ٹوٹ جائے تیمارداری کرن ٹوٹ جائے جو جا کے مرشد پوچھے نا پتر سنا کی حالے بیماریاں ساریاں پھول جان دیا حضور کو سے پاک رضی اللہ تعالیٰ نے آپ نے اپنے مریدان نو نال لیا نال لے کے تے آپ چلے گئے اس ارادہ علاقہ سی او بندہ جیتے رہندا سی ایک جھونپڑی دے اندر ان دے گھر دے باہر جڑا ہے نا 2 درخت سن کھجوراں دے سکے تنے کئی سال ہو گئے نہ دے تو کوئی پھل ہے نہ کوئی سر سبز ہے حضور کو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو تھے گئے تو جا کے تیمارداری کی تھی حال چال پوچھیا کہ نماز دا وقت ہویا آپ نے نماز ادا فرمائی مریدہ بھی نال نماز پڑھی نماز پڑھن تو بعد حضور کو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ تھوڑی دیر تو بعد آپ نے فرمایا لو جی انسانوں اسی چلی گئے آپ جدو جان لگے آپ نے فرمایا میں جان تو پہلا نفل ادا کرنے حضور کو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بھائی پانی لے کے دوبارہ وضو کر او جڑے سکے درخت سن نا دو حضور کو سے پاک نے ایک دے قریب جا کے وضو فرمایا وہ پانی جڑا ان دے تنے اندر چلا گیا جڑا دوسرا سکا درخت سی نا ان دے کول آپ نے مصلی ڈایا تے اللہ دی عبادت شروع کر چھڑی نفل ادا کرنے شروع کر دیتے آپ نے نوافل ادا کیتے جتنے آپ نے کیتے اس تو بعد دعا فرمائی دعا فرمان تو بعد آپ چلے گئے او جڑا پیچھے بیمار مریض سی نا اندر سرکار تے چلے گئے جدو صبح آئی نا صبح اٹھ کے میں ویکھیا او جڑے کئی سالاں تو سکے درخت سن جن تے نہ کوئی پتا نہ کوئی سر سبزہ نہ کوئی پھل جدو میں صبح اٹھ کے ویکھیا تے انہاں دے پتے بھی لگے سر سبز بھی سارے درخت دوویں درخت ہو گئے تے انہاں تے پھل بھی لگ گیا تے پھل مٹھا بھی پڑا وہ پھل جڑا ہے درخت پھلدار ہو گیا راتوں رات ہوندے تے حضور کو سے پاک دے وضو دی پانی دی برکت دے نال ادھر نوافل ادا کرن دی برکت دے نال وہ درخت جڑا سر سبزہ ہو گیا پھلدار ہو گیا وہ آندے نے آپ فرماندے رہے ادو بغداد دے اندر کھجور دا موسم بھی نہیں سی لوگ کھجور نو ترس دے سن تے میں اتو لا لا کے آپ بھی کھاندا سا جڑا میرے بوے تے آندا سی انہوں بھی کھواندا سا تے آندا سا میرے گوشت دا لنگر ہے اے میرے گوشت پاک دا لنگر ہے ہن میں دلیل تو بغیر انشاءاللہ گل کرنی نہیں یہ جی ویکھو جی یہ سکا درخت کیویں دے تے کھجوراں لگیاں کیویں پتے لگے اے نہیں ہو سکتا یہ گل منن چ نہیں آندی میں کہ قرآن نو تے مننے گا قرآن نو تے مننے بالکل جو قرآن مننے میں کہ آ قرآن پڑھ جے تے قرآن تو یہ گل ثابت ہو جائے تے پھر تینوں مننا پینا تے جے نہ مننے تے پھر اندر دی پیڑ ہے بابا جان دے پھکیاں اور تے پیڑاں ہو رہے ہیں جی پھر اندر دی گل ہے ذرا محبت نہ بولو سبحان اللہ قرآن پڑھا آؤ دیدان گرامی ذرا توجہ کر دے جانا امام الانبیاء دے غلام اور رب کائنات نے قرآن پاک دے اندر ارشاد فرما دیتا ہے سورہ مریم 16واں پارہ رب کائنات نے کی ارشاد فرمائے قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید فأجاء المقام إلى جذع النخلة قال يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا رب کائنات نے قرآن پاک دندر ارشاد فرمایا ہے جناب مریم علیہ السلام اللہ دے نبی دے اللہ دے نبی عیسیٰ حضرت مریم علیہ السلام جناب حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ جناب مریم علیہ السلام آپ کے جناب والا درد زیش ہو جان دیئے حضرت عیسیٰ دی جدو ولادت دا وقت قریب آیا ہے آپ نے بڑی درد دی شدت محسوس ہوں دیئے آپ نے بڑی درد محسوس ہوئی ہے حضرت مریم علیہ السلام پریشان ہو جان دیاں نے میں کی کرا میں کلی آپ ایک سکے درخت دے قریب آ جاندیاں نے وہ کھجور دا درخت ہے جو کھجور تے درخت دے تھلے آ کے بہ جاندیاں نے آپ فرما دیا نے کاش اس تو پہلا من موت آ جاوے یا میں بولی بسری بن جاواں یعنی اس کو مراد کہ آپ مستقبل وال نظر کر رہی ہیں سن یا رب العالمین لوگ کے منو تانے مارن گے کہ میرا تے خامد بھی کوئی نہیں تے میں بچے نو جنم دے دیتا ہے اے لوگ منو تانے مارن گے میری پاک پرسی تے انگلی اٹھا من گئے اللہ نے فرمایا میری بندی پریشان نہ ہونا تو میرے نبی دی ماں بنن والی ہے تیری پاک دامنی دی حفاظت کرنا میں رب دی ذمہ داری
میں رب دی ذمہ داری ہے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دی جدو ولادت ہوئی ہے حضرت مریم علیہ السلام بڑیاں پریشان ہوئیاں نے میرے رب العالمین نے فرمایا نہ میری بندی پریشان نہ ہوئی اساں تیرے قدماں دے تھلو جناب نہراں جاری کر چھڑیاں نے اللہ تعالیٰ نے حکم دیتا پیاری بندی اے جڑا تواڈے کول درخت ہے ان دی ٹہنی نے پکڑ کے قریب کرے دے ذرا حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت تو بعد جناب مریم علیہ السلام نے ٹہنی نو قریب کیتا ہے او ٹہنی جڑی بالکل خشک ہے او درخت جڑا بالکل سبزہ ہوندے تے کوئی نہیں جناب مریم علیہ السلام نے ٹہنی نو قریب کیتا ہے اوندے تے سر سبزہ بھی آ گیا ہے کھجورا بھی گر گئیاں نے اوندے تے سر سبزہ بھی آ گیا ہے او کھجورا بھی گرنیاں شروع ہو گئیاں نے جندے تے پہلے کوئی پھل موجود نہیں کوئی ٹہنی موجود نہیں کوئی پتہ موجود نہیں لیکن حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت دی برکت دے نال جناب مریم علیہ السلام نے جدو ٹہنی نو قریب کیتا ہے اے میری بندے ٹہنی قریب کرو تواڈے تے کھجورا گرن گیاں حضرت مریم علیہ السلام ٹہنی قریب کر دیاں نے آپ دی جوڑی دے اندر کھجورا آ جاندیاں نے ہن جڑی گل میں سمجھانا چاہنا وا میرے رب دی شان ہے ان اللہ لا کل شین قدیر میرا رب ہر چیز تے قادر ہے ہر چاہے تے قادر ہے میرا رب چاہندا آسمان تو بھی کھجورا بیج سکدا سی میرا رب چاہندا تے آسمانہ تو بھی کھجورا آ سکدیاں سن جے حضرت موسیٰ دی قوم واسطے منو سلوہ آ سکدا ہے تے اللہ چاہندا تے اپنی نیک بندی واسطے آسمانہ تو کھجورا بیج سکدا سی اگر میرا اللہ چاہندا تے اپنی قدرت تے نال کھجوراں زمین تے گرا سکدا سی پر اللہ نے فرمایا میری بندی ٹہنی نو قریب کرو ٹہنی نو حکم دے وہ ٹہنی نے ایک دفعہ ہاتھ لاؤ اے جوک بھی آپی جائے گی کھجوراں بھی آپی ڈگن گیاں اللہ اگر چاہندا بغیر کھجوراں تو بغیر کسی چیز تو حضرت مریم علیہ السلام دے دل نو سکون پہنچا سکدا سی آپ دے دل نو تسکین مل سکدی سی لیکن فرمایا نانا اللہ دسنا چاہندا ہے کہ فرمایا میری نیک بندی اے میری ولیہ تو ذرا ایک وے ٹہنی نو ہاتھ لانا لوکاں نو پتہ چل جائے کہ میں اپنے نیک بندیاں دے ہتھاں اندر بھی برکتاں رکھ چھڑیاں نے میں لوکاں نو دسنا چاہنا کہ میں اپنے محبوب بندیاں دے ہتھاں دے اندر بھی برکتاں رکھیاں نے تے جناب مریم علیہ السلام آپ نے ہاتھ لگائے تے کھجوراں ڈگنیاں شروع ہو گئیاں نے اے اللہ تعالیٰ نے اپنے نیک محبوب بندیاں نو کرامات عطا کیتیاں نے یؤتی من یشاء اللہ جنوں چاہے فضل عطا کردا ہے تے اسی طرح حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ دے وجود پانی دی برکت دے نال آپ تے نوافل ادا کرن دی برکت دے نال او کھجوراں پک جاندیاں نے رب دا فضل ہے جنوں چاہے میرا رب عطا کرے تے جڑے اللہ دے ولی ہوندے نے انہاں دا تے مقام ہی بڑا اعلی ہے اللہ نے اپنے نیک بندیاں نوں بڑی شان عطا کیتی ہے اے نگاہ اٹھا کے لوح محفوظ تے لکھی ہوئی تقدیراں بدل دیندے نے اے اللہ دے ولیاں دا مقام ہے تے تائیوں تے سیاں نے بندے رب دے اے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے دے اے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے دے بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے دے لکھی لو ہے محفوظ ہوتے تحریر بدل دے ایک گل نہیں میں آدم دستا جان لوا کلال الجواہر دے اندر بات موجود ہے حضرت محمد بن یحییٰ ہم بڑی نقل کی پہ کر دینے ایک بندہ حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر حاضر ہویا اے پیراں دے پیر ذرا نظر کرم فرما دے وہ فرمایا ہاں کدھر آیا ہے یا پیراں دے پیر غوث اعظم دستگیر میں اس بہان دے علاقے اندر آیا ہاں میری ایک بیوی ہے جنوں مرگی دی بیماری پہ جاندی ہے اساں بڑے تویز تے منتر کرائے نے لیکن
لیکن کسی چیز نے ان دے اثر نہیں کیتا. اے پیران دے پیر دا نظر کرم فرما دے وہ میرے گوسے پاک نے نگاہ ولایت اٹھائیے بغداد اندر بیٹھ کے اصفہان دا سارا منظر ویکھ لیا ہے. آپ نے فرمایا تیری بیوی تے ایک جن غالب ہو جاندا ہے جن دی وجہ تو کوئی تعویذ اثر نہیں کردا کوئی منتر اثر نہیں کرے گا. آپ نے فرمایا انہیں عرض کیتی حضور پھر میں کی کراں؟ فرمایا واپس چلا جا جدو تیری بیوی نو مرگی دی بیماری پہ جاوے او جدو جن غالب ہو جاوے اون دے کن اندر ایک گل کہہ دیویں او جنہ دور ہو جا میں بغداد شہنشاہ دا پیغام لے کے آیا. ان دے کان دے اندر اپنی بیوی دے کان دے اندر ایک گل کہہ چھڑی کہ میں عبدالقادر دا پیغام لے کے خبردار اج تو بعد ساڈے ویڑے اندر نہ وڑی. علماء لکھدے نے او بندہ واپس چلا جاندا ہے 10 سال تو بعد جدوں واپس آیا ہے انہاں کہ ہاں وی دس تیری میری بیوی دا کی حال ہے؟ انہاں کہ رب کعبہ دی قسم ہے میں جن نو ایک دفعہ آکھیا ہے عبدالقادر نے پیغام کلیا ہے جن توبہ کر گیا ہے دوبارہ ساڈے ویڑے نہیں آیا دوبارہ ساڈے ویڑے نہیں آیا. بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دے اور لکھی لوہے محفوظ ہوتے تحریر بدل دے. اللہ اکبر کبیرہ. کون حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ حضرت عبداللہ بن احمد علی بن محمد بغدادی رحمت اللہ تعالیٰ نے آپ قلائد و جوار دے اندر گل نقل کر دیں. آپ فرماتے میری ایک بیٹی تھی جنہاں نام فاطمہ سی 16 سالوں دی عمر سی جوان سی وہ اپنے گھر دی چھت تے چڑھی تے جدو رات ان چھت تے چڑھی تے تھوڑی دیر تو بعد میری بیٹی غائب ہو گئی. میری بیٹی غائب ہو گئی. ایسا بڑا تلاش کیتا میری بیٹی کدھروں نہ ملی. آندے نے تھک کار کے میں پیران دے پیر دے بوے تے ٹور گیا. میں حضور غوث پاک دی بارگاہ اندر حاضر ہویا جا کے عرض کیتی سرکار میری بیٹی علیہ جوان ہے 16 سالوں دی عمر ہے چھت تے چڑھی تے غائب ہو گئی سانو کوئی پتہ نہیں کدھر گئی. اسا بڑا تلاش کر رہے سونے ہوں تیرے تو علاوہ کوئی دوبارہ نظر ہی اندہ ذرا نظر کرم کرو سالے دے. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نگاہ ولایت اٹھائی. آپ نے فرمایا ایک جن دا کام ہے وہ تیری بیٹی نے اٹھا کے لے گیا. تے آپ نے عرض کیتی حضرت عبداللہ بن احمد بن علی نے. آپ نے فرمایا سرکار میرے واسطے کیوں حکم ہے؟ آپ نے فرمایا تو انج کر رات ان جنگل دی طرف چلا جا اتھے جا کے ایک دائرہ تو کھینچ لینا اپنے ارد گرد ٹیلے دے قریب جا کے اپنے ارد گرد تو ایک دائرہ کھینچ لینا اور دائرہ کھینچنے لگ گیا تو کہنا ہے بسم اللہ علی نیت عبدالقادر کہ میں حضرت عبدالقادر تے نیت یا انہاں دے حکم تے میں دائرہ کھچدا پیا. تے یاد رکھی جدو تو اس دائرے دے اندر ہوئے گا خبردار اس دائرے تو باہر نہیں نکلنا اندر اسی نہیں کوئی آن دے آنگے باہر نہیں تو نکلنا اندر اسی نہیں کوئی آن دے آنگے نہ ہی تنوں کوئی نقصان پہنچاوے گا. تے ایک گل یاد رکھی وہ تے بڑے بڑے ڈرونی شکل والے بڑے بڑے آن کے تو ڈرنا نہیں. تیری کانڈ پیچھے عبدالقادر داتے ڈرنا نہیں. وہ بندہ گیا وہ جنگل اندر گیا ٹیلے دے قریب انہیں جس ٹائم اکثر بندے چیلے کرتے نے انہیں جناب اپنے ارد کے دائرہ کھچیا تے بہ گیا. وہ بندہ کو حضرت عبداللہ بن عباس آتے نے کہ میں اتھے انتظار کرن لگ پیا. آپ نے کچھ وظیفہ دسا کرن لگ پیا. بڑے بڑے جن آئے. آپ نے فرمایا سی کہ اتھے جڑا کچھ جن آئے گا انہوں تو اپنی بیٹی دے بارے پوچھنا ہے کہ میری بیٹی کتھے ہوئے تے میں عبدالقادر دا بھیجیا ہویا میں عبدالقادر دا آیا تے ذرا میں دس میری بیٹی کتھے ہوئے. آپ فرماندے رات انہوں بڑے بڑے ڈرونی شکل لائے بڑے بڑے جنات آئے تے سارے نے میں کوئی جواب نہ دیتا بڑے بڑے انہوں میں ڈرایا لیکن او دائرے دے اندر کوئی نہ داخل ہویا نہ میں باہر نکلیا. آندہ جدو ساری رات گزر گئی صبح جدو ویلا ہے نا صبح تاجدہ ٹائم ہویا جنہ دا بادشاہ آ گیا سواری تے سوار ہے جنہ دا بادشاہ آ گیا تو سارے اندر نال چیلے بھی تے انہوں نے کہا ہاں بھی تو سانو ایتھے کس واسطے بلا رہے ہیں تو ایتھے بہ گئے چلا کٹن دس بھی تیری کی وجہ ہے ایتھے سانو بلان دی. تے آپ فرمان دے جدو میں انہیں لفظ بولے نا کہ میں عبدالقادر دا بھیجیا ہویا وہ جنہ دا بادشاہ سواری تو تھلے آیا پہلا انہیں زمین بوسا دیتا وہ تھلے زمین تو آیا انہیں آ کے زمین جدو بوسا دیتا تے
حضرت احمد فرماندے نے وہ آ گیا جنہ دا بادشاہ جی دسو تہاڈی حاجت کی. آپ نے فرمایا کہ میری بیٹی جیڑی وہ غائب ہو گئی ہے چھت تو تے حضور غوث پاک نے فرمایا کسے جن دا کام ہے. انہیں بادشاہ نے اپنے جنات نوں حکم دیتا وے کیندا کام ہے ذرا تلاش کر کے لے. کوئی ایک جن نوں دوسرے اون دے چیلے پکڑ کے لے نال اون دی بیٹی بھی تے اونوں پکڑ کے لے تے آپ نے اپنی بیٹی نوں ویکھیا تے بیٹی نوں لیا. آپ نے جدو جان لگے نا آپ نے فرمایا ایک گل تو سو تسی حضور عبد القادر دی بڑی فرما برداری کر دے کی گل ہے تسی انہاں دی بڑی فرما برداری کر دے تو بادشاہ جنہ دا تسی اننے نے کام کر جاندے ہو لیکن عبد القادر دے تسی بڑے نوکر ہو انہاں دی بڑی فرما برداری کر دے تے او اگو جن دا بادشاہ جنہ دا بادشاہ بول کے آندا ہے اے عام بندہ تے نہیں نہ پیا ہے اے کوئی عام بندہ نہیں جنہ تانوں بھیجیا ہے اے سلطان الاولیاء نے حضور شیخ عبد القادر جیلانی نے فرمایا اسی اونا دے نوکراں اسی اونا دی فرما برداری کیوں نہ کریے جدو ایک عام اللہ دا ولی ولایت منصب تے فائز ہوندہ ہے یا قطبیت منصب تے فائز ہوندہ ہے اللہ انہوں انسانہ تے بھی غلبہ عطا فرماندہ ہے جنہ تے بھی غلبہ عطا فرماندہ ہے اے تے پھر پیران دے پیر بن کے آئے نے فرمایا اسی انہاں دی فرما برداری کیوں نہ کریے جنات بھی حضور غوث پاک دی نوکری کر دیں فرمایا اسی انہاں دی فرما برداری کیوں نہ کریے تے پھر پیران دے پیر بن کے آپ نے اپنی بیٹی نے لیا تے بیٹی نے لے کے واپس آ او حضور سیدنا غوث آدم رضی اللہ تعالی عنہ عزیزان گرامی حضور غوث آدم رضی اللہ تعالی عنہ یاد رکھیا جے اے سارے کمالات جڑے نے اے ایویں نہیں مل جاندے شاید میں پچھلے جمعہ عرض کیتا سی کہ حضور غوث پاک نے کنیاں محنتاں کیتیاں آپ پتے کھا کے گزارا کرتے سن دریا دجلہ دے کنارے تے پتے کھا کے گزارا کرتے سن حضور غوث پاک رضی اللہ تعالیٰ اور آپ نے بڑے بڑے چلے کٹے جنگلہ دے اندر پتے کھا کا گزارا کیتا اور آپ علم دین حاصل کرتے رہے آپ فرمانے جدو میں علم دین پڑھتا رہا تے اللہ نے میں نے کتب بنا چھڑیا اللہ تعالیٰ میں نے کتب بنا چھڑیا اور حدیث پاک مشکاہ شریف دے اندر حضرت ابو ہریرہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دا نیک بندہ ہے نا یہ نفل پڑھ کے اللہ دے قریب ہو جاتا ہے جدو نفل پڑھتا رہتا ہے فرض تے ادا کرتا ہی ہو تو فرض ہے نا ڈیوٹی تے وہ کرنی ہے نا جڑی ڈیوٹی ایک لگی ہو تے کرنی ہے تے جے بندہ اس تو ود کام کرے تے پھر جڑا بہت سے بڑا خوش ہو جاتا ہے پھر وہ جڑا آنر ہوتا ہے فیکٹری دا وہ بڑا خوش ہوتا ہے وہ پھر بونس دیندے نے لے بھیا جڑا تو اوور ٹائم لایا ہوتا انعام ہی باقی تے تنخواہ پکی ہے نا یہ 5 ٹائم تے ساری ڈیوٹی تے لگی ہے پر پڑھ دے کوئی نہیں یہ تو فرض ہے نا تو کل نو پتہ چلنا ہے جدو پوچھا جانا ہے ہر چیز تینوں عطا کی دفاع بھی ای آلائی ربکما تکذبان کیڑی نعمت جٹرائیں گا ایک آنکھا سی اندے بدلہ نہیں چکا سکتے یار اللہ نے انی کو آنکھ دے اندر کنے کمال رکھ چڑے تو باقی نعمتہ دی بات دکھا لینا ایک آنکھ نہ ہوئے تو لوگ کی انہ آندے نے بندے دی زندگی دے ویچے نیرہ ہو جاندہ ہے حضرت شیخ سادی میں نے گل یاد آگئی شیخ سادی رحمت اللہ تعالیٰ آپ دے پیران اندر جتی نہ بازار دے وچوں گزرے پیر دے وچ جتی کوئی نہ تے بڑا نہ شکوا جیا واہ مولا جتی بھی نہ دیتی پیری ننگی چل دے پہ ہیں واہ مولا جتی بھی نہیں میرے کو لائے تے میں پیری ننگے پیری چل دے پہ ہیں تھوڑا جگہ گئے تے ایک بندہ ہوں دیا لتیں کوئی نہ ان دے پیر ہی کوئی نہ تے آپ نے ان دے اللہ ویک کے اللہ دا شکر ادا کیتا مولا تیرا شکر ہے ترن واسطے پیر تے دیتے ہی نا ان دے کول تے پیر ہی کونی وہ جتی کی میں پاوے تے میں نے مولا پیر تے دیتے نہیں جتی تے چلو بعد دی گال لینا یاد رکھیا جی اللہ دی قدرت شکوا نہ کریا کرو تقدیر تے جدو بندہ شکوا کرنا ہے جی مار گئے لے ایک دن چنگا نہ لگے دکان تے یا کاروبار تے لے آج تے وہی سی کاروبار ساڑھا گیا ایج تے لٹے گئے پھر شکوا کرنے آ رہے سانو کدی نظر لے گئی ساڑھی تے تقدیر ہی ماڑی ہے انجے جڑا بندہ شکوا کرتا ہے میں صبح مطالعہ دے اندر حدیث پاک پڑھی آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ تقدیر دے شکوا کرتا ہے فرمایا ان دے پھر کاروبار دے اندر بے برکتی آ جاندی برکت ان جی ختم ہو جاندی پھر پاہمیں لکھا بھی کمائے تو وہ مار گئے لٹے گئے حالات بڑے پیڑے جی وہ اللہ دے ایک بزرگ سن کافی 2-3 ماہ پہلے میں تھے اور روایت بیان کیتی سی اونا دی بارگاہ دے عرض کیتا حضور منگائی بڑی ہو گئی ہے تو کی کریے آپ نے فرمایا جدو منگائی نہیں سی ادو کون عطا کرتا سی جی اللہ عطا کرتا سی فرمایا ہون بھی اون دے تے بھروسہ رکھو میرا رب سارے نو عطا کرتا ہے گالے بھی رب دی ذات تے بھروسہ ہوئے نا
توکل علی اللہ بڑی چیز ہے، اللہ دی ذات تے بھروسہ رکھو. تیرے میرے تے بھروسہ رکھ کے کی پتا میں تواڈے تے بھروسہ کراں یا تسی میرے تے کرو تو میں گھر بھی نہ توڑ پڑا. لے وی ساڈا تے بھروسہ ٹوٹ گیا. اللہ لا الہ الا هو الحی القیوم، او ذات ہمیشہ تو ہے تے ہمیشہ رہن والی ہے. اج دے دور دے اندر بندہ یقین بھی اونتے تے کردا ہے، بھروسہ بھی اونتے تے کردا ہے، اعتماد بھی اونتے تے کردا ہے جڑا بندہ پائیدار ہوئے، جڑا بندہ پوری قبالتی دے اندر ہوئے کہ اے دنیا فانی ہے. کل من علیہ فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. اور ہر چیز فنا ہو جانی ہے، ہر چیز فنا ہو جانی ہے، ہر چیز تیری ختم ہو جانی ہے. یہ دولتاں دا مان ہے، دولتاں بھی مٹی دے اندر ساریاں رول جانیاں نے، یہ تیری عمارتاں بھی مٹی دے اندر رول جانیاں نے. ہر چیز فنا ہو جانی ہے. جنہ تے مان کرنا ہے نا، انہاں بھی دو لپا لے کے تھوڑی جی مٹی قبر تے پا کے تے واپس آ جانا. دوبارہ پتہ نہیں تیری قبر تے کسے جانا یا نہیں جانا. تے او رب دے نال اپنی لو لانا جن نے قبر اندر بھی کرم فرمانا ہے، حشر اندر بھی کرم فرمانا ہے. وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. باقی رب دی ذات ہی تے اسی اج کل وینے ہاں جڑی چیز پائیدار ہوے نا اسی او خریدنے پیسے پاویں ول بھر لئیے یار 4 دن کڈے گی تے صحیح نا. تے بندے اندر بھی اج کل ایکوالٹی ویکھی جاندی، ویکھے صحیح ہے کل نو ساڈا ساتھ دے گا کہ نہیں اوکھے ویلے تے ایک باری آ تے صحیح اللہ تے نیک بندیاں لو لا تے صحیح ایک کسے موڑ تے تیرا ساتھ نہیں چھڑن گے، ایک کسے موڑ تے تیرا ساتھ نہیں چھڑن گے. حضور کو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ. اور میں یاد رکھیا جی اے نسبت بڑی چیز ہے اللہ دے ولیاں دی. امام فخر الدین رازی، ان میرا موضوع سارے ہی دوسری طرف چلا گیا، خیر چلو. حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالیٰ عنہ تفسیر کبیر آپ نے لکھی، دیگر آپ نے تفسیر کی، بڑے بہت بڑے مفسر گزرے ہیں. آپ فرماندے ہیں جے میں صرف تعوذ دی تفسیر کرنی شروع کر دیا نا، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، تب میں 10,000 دلائل پیش کر سکنا. او امام فخر الدین رازی نے آپ دے جدو نزا دا وقت قریب آیا نا، وصال دا وقت قریب آیا، شیطان آ گیا. او فخر الدین رازی رب نو مننا کو رب تو مننا تے دلیل ہے ہی. آپ نے ایک دلیل دیتی، شیطان نے رد کر چھڑی. وقت دا امام ہوئے تفسیر قرآن دی کیتی ہوئے، ایک دلیل دیتی شیطان نے رد کر چھڑی. وہ ایک کڑی دلیل پہ پیش کرنا ہے، 2 دلیلہ 3 دلیلہ، آپ نے سینکڑوں دلیلہ پیش کیتی ہیں، شیطان نے ساریاں رد کر چھڑی. قریب سی کہ آپ دے ایمان تے حملہ کردہ شیطان، قریب سی آپ دے ایمان تے حملہ کردہ ہے. او دور آپ دے مرشد کریم حضرت نجم الدین کبریٰ رحمت اللہ تعالی آپ تے مرشد پاک، آپ تے ہادی، آپ وضو پہ فرماندے نے. او تو نکاح ولایت اٹھی تے دیکھیا شیطان میرے مرید نو ورگلا رہے. آپ نے او تو چلو پر پانی لیا نا تے او تو چھٹا ماریا. فرمایا فخر الدین رازی پریشان نہ ہو، تیریاں دلیلاں رد ہوندیاں نے ہو جان. اینو شیطان نو کہہ دے میں رب نو رب مننا تے بغیر دلیل تو رب مننا وا. اللہ یا رسول اللہ حق چاریہ یا فرمایا فخر الدین رازی پریشان نہ ہو، تیرا سائیں علیہ ہے. او تو پانی دا چھٹا ماریا. فرمایا کہہ انو شیطان نو کہ میں رب نو بغیر دلیل تو رب مننا ہوا. میں دسنا مقصد ہے چاہنا کہ نسبت کڈی ضروری ہے، مرشد دا ہونا سائیں دا ہونا کڈا ضروری ہے. بغیر سائیں تو بکریاں بھی ہوتے پیڑیاں پہ جاندے نے جی. مولانا روم نے بھی حکایت نقل کی تھی، وہ بیڑیے دے بکری دے پیچھے پیڑیاں لگ گیا. وہ جدو اجڑ تو بکری ہوئی نا تو اندے پیچھے جدو پیڑیاں لگا تو بکری نے چھال ماری تو جنابے والا وہ دل دل چ پھس گئی. تو پیڑیاں اس تو بھی تیز انہیں چھال ماری تو اس تو بھی اگے. تو بکری ہسن لگ پئی. وہ پیڑیاں آندا پھسی تم ہی ہے، پیڑیاں آندا پھسی تم ہی ہے تے پھسیا میں ہسن والی کیڑی گل ہے. انہیں آخیا پیڑیاں نا پھسیا پاویں پھسی پاویں میں وہاں میرا سائیں پیچھے ہے. جدوں نے اپنی جا کے بکریاں گنے گا نا دیکھے گا میری بکری نہیں، لبدیاں آ کے میں نے تو لے کے کٹ کے لے جائے گا. تیرا کوئی سائیں نہیں، تینوں کون بچاوے گا. تو جنہ دے اج سائیں نہیں نا انہاں نوں فکر پھر نہ کرن،
قبر اندر بھی اونا کلیا رہ جانا ہے. الحمدللہ اسی سائیاں نو منن والے ہیں, اسی داتا بیاں منن والے, اسی میرے علی نو منن والے, بابا فرید نو منن والے, نظام الدین اولیاء نو منن والے, پیراں دے پیر نو منن والے. جدوں اوکھا ویلا آ جائے گا نا اسا کلیا نہیں رہنا, انہاں سائیاں نے سانو بچان آ جانا ہے. مرشد دا ہونا اتنا ضروری ہے. انہاں دی بارگاہ دے التجا کرنی, میں پچھلے جمعہ بھی عرض کیتی وسیلہ کتنا ضروری ہے. اللہ و حضور کو سے پاک رضی اللہ تو آخری گل عرض کرنا چاہنا تے حضور سلطان باہو دے دربار تے تانوں لے کے جانا چاہنا. پھر گل ختم. حضرت شیخ احمد رحمت اللہ آپ فرماندے نے ایک دفعہ درائے دجلہ جڑا ہے نا ان دے اندر سیلاب آ گیا, سمجھ لو اتنا کو پانی آ گیا کہ قریب سی کہ پورا بغداد غرق ہو جاندہ. اتنا پانی آ گیا قریب سے کہ پورا بغداد جڑا نا غرق ہو جاندہ پانی دی زد دے اندر آ کے. جو لوگ بڑے پریشان, لوگاں نے سامان کنجیا پجن دی کیتی, سارے آگے سرکار کو کرم کرو. آپ نے فرمایا اکو بوے ان تے چلنے ہیں. سارے ٹرے تے ٹردیاں پیران دے پیر دے بوے دے آگئے. سرکار نظر کرم کرو, درائے دجلہ دا پانی چھلنا پیا مارتے تو سانو غرق کر چھڑے گا. تو نہ سارے ہاتھ جوڑے تے عرض کیتی تے حضور سکی سلطان باؤ نے او عرض سنی تے قلم اٹھائی تے بڑی کمال دی گل کیتی. آقا ذرا محبت نہ بولو سبحان اللہ. آؤ دینانے گرامی ذرا توجہ کر دے جانا. یہ سارے آپ تے مرید سارے منن والے آپ تے بوے تے چلے گئے نے تے ہاتھ جوڑ کے عرض کی کر دینے سن فریاد پیران دیا پیران اے میری عرض سنی کن در کے بیڑا اڑیا وچ کپراں دے جتے مچھلا بیندے ڈر کے شان جیلانی محبوب سبحانی شاہ جیلانی شاہ جیلانی شاہ جیلانی محبوب سبحانی میری خبر لیو چٹ کر کے پیر جنان دے اے میرا باہو اے پیر جنان دے میرا باہو حضور کو سے پاک نہ اپنا پیر مان کے پیر جنان دے میرا باہو اے پیر جنان دے باہو پیر جنان دے میرا باہو اوہ کتی لگ دے تر کے سارے حاضر ہویا کر کتی سرکار نظر کرم کرو. سرکار اٹھے اپنا صاحب پکڑیا, سوٹا پکڑیا, ڈنڈا پکڑیا تو جا کے درائے دجلہ تے کنارے تے انج گھٹ کے فرمایا خبردار تینوں نہیں پتہ ہے غوث پاک دا شہر ہے, تینوں نہیں پتہ ہے عبدالقادر دا شہر ہے, کدھر اپنا رخ پیا کرنا ہے. آپ فرماندے ہیں علماء لکھتے ہیں اس ٹائم دریا نے اپنا رخ پلٹ لیا. او حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جدو مزار پر انوار دی تعمیر شروع ہوئی نا, مزار بننا شروع ہویا تے سارے مزدور مزدوری کر دینے, شام نو اپنی اجرت لے کے ٹر جاندے. ایک گل میں بڑی دیر دی چیتے ہوئے تے محبت والی گل ہے, انشاءاللہ چشتی بھی بیٹھے انشاءاللہ ذوق لے کے جاؤ گے. حضور غوث پاک دے مزار دی تعمیر شروع ہوئی نا تے سارے مزدور کام کر دے نے, شام نو اجرت آپ تے صاحبزادیاں کو لیندے نے تے ٹر جاندے نے. ایک کونا دے وچ پردہ پوش ہے, نقاب کیتا ہے, سارا دن مزدوری بھی کردا ہے, شامی اجرت بھی لے کے کو نہیں جاندا.
شامی اجرت بھی لے کے کوئی نہیں جاندا انہاں مریدہ عرض کیتی جا کے صاحبزاد کہاں دی عرض سرکار ایک پردہ پوشت بابا ہے بزرگوں کی عمر بھی بڑی ہے تو شکل بھی اپنے نہیں وہاندے سارا دن مزدوری بھی کر دینے تو شامی اجرت لین تو بغیر ہی ٹور جاندے آپ نے فرمایا انہاں بابا جی نے بلاؤ کون نے اے ہو ہی نہیں سکتا فرمایا سی سارے اجرت دیاں گے کل نو کوئی یہ نہ آکے کہ بزرگوں سے پاک دے در تو کو خالی ٹور گئے انہاں بابا جی نے بلایا نقاب کیتا ہے انہوں گال سنے آجے تو انشاءاللہ تڑپ جاؤ گے انہاں نقاب کیتا ہے اس طرح آپ کے صاحبزاد کہاں نے فرمایا بابا جی کی گالے اجرت لے کے کیوں نہیں جاندے تسی ہے کون اپنا تعارف تے کرواؤ اور میں نام لین لگا تے وہ نہ کیڑا کرائی تھے کچھ لین آئے صرف ٹائم ٹپان آیا ہے انہاں کہا بابا جی ذرا چہرہ تے بکھاؤ تسی ہے کون سارا دن کام کر دے اجرت بھی لے کے نہیں جاندے مزدوری لے کے نہیں جاندے تنخواہ لے کے نہیں جاندے علماء لکھتے ہیں جدو انہوں نے اپنے چہرے تو نقاب اٹھایا اور کوئی ہستی نہیں پاک پتن دا تاجدار بابا فرید الدین گنجے شکر ہے پاک پتن دا تاجدار بابا فرید الدین گنجے شکر اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے آپ دی سیرت عمل کر کے زندگی بسر کریں توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین